السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا رب زدني
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم. شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے بتنگاں دی لوڑ کوئی نہیں. شمع کول رہ کے جڑ رہن زندہ سانو ایسے بتنگاں دی لوڑ کوئی نہیں. اور توڑ دیون جو شریعت دیاں حدانوں سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں. تے دل ہووے بلال دے دل ورگا دل ہووے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے اللہ رب العزت دا شکر فضل ہے خاص رحمت ہے کہ جس رب دی توفیق خاص نال اسی اللہ دے گھر دے اندر جمع ہوئے ہیں. میری دعا ہے کہ اللہ میرا اور تسا احباب دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے. عزیزان محترم و محترمات سامعین و سامعات، اللہ رب العزت نے کچھ قانون، کچھ آداب، ضوابط، اصول بنائے نے. کوئی بھی دنیا تے عمل ہے او دا کوئی نہ کوئی قانون بھی موجود ہے، اصول بھی موجود ہے.
کوئی بھی بندہ چھوٹی تو چھوٹی نیکی کرے او دے واسطے شرط جڑی قرآن پاک اندر متعدد مقامات تے اللہ تعالیٰ نے لگائی ہے، اگر ساڑی چھوٹی نیکی تے او شرط نہیں پائی جاندی، ساڑی نیکی دے اندر او شرط موجود نہیں تے ساڑی او نیکی قابل قبول ہی نہیں۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک اندر عمل دی قبولیت دیاں جو شرطاں بیان فرمائیاں نے، اس شرط دا نام ہے ایمان، کہ بندہ کوئی بھی عمل کرے، کوئی بھی نیکی کرے، یا اپنے آپ مسلمان کہے، یاد رکھنا مسلمان اور مومن اندر فرق ہے۔ آج جنوں پوچھو میں مومنہ، لیکن مسلمان الگ چیز ہے، مومن الگ ہے۔ مسلمان او ہے کہ جنہیں کلمہ پڑھے ہے بس وہ کہندا میں مسلمان ہوں۔ مومن بندہ او ہے جڑا کلمہ پڑھ کے مسلمان بن جاندا ہے، پھر اس کے بعد عمل کر کے وہ اپنے آپ مومن بنا لیندا ہے۔ مسلمان دا مومن ہونا لازمی ہے، تے جڑا بندہ مومن ہوئے وہ مسلمان لازمی ہویا کرتا ہے۔ حضرت ذی وقار کچھ قانون نے اللہ رب العزت دی اس شریعت دے، اس عدالت دے، اس ثقافت دے، او ایمان جس بندے دے سینے اندر موجود نہیں، اس بندے دا عمل قابل قبول نہیں، او پھر انجی ہے عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ، کہ بندہ عمل کر کر کے تھکیا ہوئے گا، اتنے عمل کرے گا پہاڑا دی منم، لیکن قیامت والے دن ذرات دی طرح انہاں نیکیاں اڑا دیتا جائے گا۔ وہ کیڑے لوگ نے کہ جنہ دے عملاں اڑا دیتا جائے گا؟ اللہ اکبر اللہ۔ دربار رسالت اندر صحابہ کرام تشریف فرمانے، آقا فرماندے ایک بندہ قیامت والے دن اللہ دے دربار اندر جائے گا، نیکیاں اتنیاں نے کہ جویں تہامہ پہاڑیاں دی طرح، سفید پہاڑیاں دی طرح نیکیاں ہی نیکیاں نے، اور نیکیاں بھی روشن نے، اے بھی نہیں کہ نیکیاں ناقابل قبول نے۔ فرمایا نیکیاں بھی اتنیاں زیادہ اور قبول کیتیاں گئیاں اللہ دے دربار چ لے کے آئے گا۔ اللہ تعالیٰ انہاں نیکیاں نو ذرات دی طرح اس طرح اڑا دیں گے کہ جویں سورج دی شعاع اندھیرے دے اندر آئے اور اس شعاع دے اندر چھوٹے چھوٹے ذرے نظر آمدے نے۔ فرمایا انج نیکیاں نو اڑا دیتا جائے گا۔ محبوبہ اس دی کیا وجہ ہے؟ انیاں نیکیاں ایویں ضائع کر دیتیاں جان گیاں۔ آقا فرمان گے کہ اے او بندہ ہے کہ جدے سینے اندر ایمان موجود نہیں سی، صرف عمل کردا سی لوگاں نو دکھان واسطے، رب نو دکھان واسطے عمل نہیں سی کردا، لوگاں دے سامنے کچھ اور تنہائی اندر کچھ اور۔ فرمایا تنہائی اندر انہوں رب یاد نہیں سی ہوندا، اے انیاں نیکیاں تہجداں نوازاں روزے قرآن سارا کچھ اللہ تعالیٰ نے ہواواں دی سپرد کر دیتا ہے۔ آج سنیا کوئی بھی عمل کرنے دل اندر سینے اندر امام دی دولت موجود ہونی چاہیے۔ بندے دے گھر اندر اپنے مکان اندر کوٹھی اندر دولت پئی ہوئے یا نہ ہوئے او دا پوچھتے سوال بعد اندر ہے، سب تو پہلا امام دی دولت دے بارے سوال کیتا جائے گا کہ تیرے سینے اندر امام دی دولت بھی موجود سی کہ نہیں؟ دنیا دی دولت کمان واسطے دن رات محنت کیتی ہے، کیا امام دی دولت نو بھی حاصل کیتا ہے کہ نہیں؟ توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
محبت نہ درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے زینہ پاک دے اللہ دا قرآن نازل ہوندا پیا ہے۔ اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون۔ اللہ فرماندے نے جیڑا بندہ تے جیڑی عورت چاہندے نے سی نیک عمل کریے نیکی کریے انہاں نو چاہیے کہ انہاں دے سینے اندر ایمان ہونا چاہیے۔ واہوا مؤمن نیک عمل کرنے والا ایمان دار ہونا چاہیے، ایمان سینے اندر ہونا چاہیے۔ فرمایا جڑا بندہ وہ ایمان اپنے سینے اندر رکھے گا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، اللہ فرماندے نے اسی دی دنیا تے زندگی آسان فرما دیاں گے۔ اللہ فرماندے نے دی زندگی دنیا تے سکون والی کر دیاں گے۔ وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ، اللہ فرماندے نے انہوں اجر بھی کمال دا دیتا جائے گا۔ اللہ فرماندے نے قیامت والے دن انہوں بدلہ پورا پورا عطا کیتا جائے گا۔ اگے اللہ دے قرآن دے کور مقام تے توجہ کرنا، اللہ دے قرآن دا 22واں پارا فرمایا جس بندے دے سینے اندر ایمان موجود نہیں ہے، فرمایا اللہ تعالیٰ اس بندے دی کوئی بھی نیکی قبول نہیں کردا، حتیٰ کہ اس بندے نو جنت نہیں مل سکتی جڑے بندے نے ایمان تو خالی ہوندا ثبوت دے دیتا ہے۔ اللہ فرماندے نے جڑا ایماندار ہے انہوں میں آپ معاف کرنے والا، ایماندار ہے او دی مغفرت میں کرنے والا۔ اور اللہ دے قرآن تے غور کرتے ہیں جانا، اللہ دے قرآن دے وچوں کی ثابت ہوندا پیا ہے۔ اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، اللہ اکبر، اللہ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ فرماندے نے بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں، مومن مرد تے مومن عورتاں، ایک تے ایمان دا ذکر آ گیا ہے، ایمان دی گل اس آیت اندر آ گئی ہے کہ ایمان لیان والے مرد تے ایمان لیان والیاں عورتاں، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، پرہیز کرن والے مرد تے پرہیز کرن والیاں عورتاں، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، اپنی شرمگاہ دی حفاظت کرنے والے مرد تے شرمگاہ دی حفاظت کرنے والیاں عورتاں، فرمایا زیادہ ذکر کرنے والے مرد تے زیادہ ذکر کرنے والیاں عورتاں، اعد اللہ لکم مغفرتا واجرا عظیما، فرمایا
اللہ فرماندے نے میں انہاں ساریاں نو معاف کر دیتا ہے، میں انہاں دی مغفرت کیتی، انہاں نو بڑا بڑا اجر عطا کیتا ہے۔ پتہ لگیا ایمان والے دی مغفرت کائنات دا رب آپ کردا ہے۔ آنا اللہ دے قرآن دے کور مقام تے توجہ کرنا، اللہ کو اکبر سورہ طٰہٰ آیت نمبر 82 فرمایا وَإِنِّي لَغَفَّارٌ لِمَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ صَالِحًا ثُمَّ اهْتَدَىٰ۔ اللہ فرماندے نے بے شک میں اس بندے دی مغفرت کرنا جڑا ایمان لے کے آمدہ ہے، جڑا بندہ ایمان دی حالت اندر نیک عمل کردا ہے اور بندہ ہدایت پا جاندا ہے۔ میں قربان جاواں توجہ کرنا، ایمان کنوں کیا جاندا ہے؟ سبحان اللہ، توجہ کرنا۔ اج ہر بندہ کہندا میں ایماندار ہاں، میں مومن ہاں، میں ایماندار ہاں، ہے تو کے بعد ہے، لیکن کئی جاندا ہے میں ایماندار ہاں، ہے جھوٹ بولی جاندا ہے میں ایماندار ہاں، ایمان دے نال میں تانوں سودا دے رہی ہاں، ایمان دے نال میں تواڈے نال ڈیل کر رہی ہاں، ایمان جانو میں تانوں فلانی چیز تو منع کر رہی ہاں، ایمان جانو میں تانوں فلانی چیز دا حکم دے رہی ہاں۔ ہے تے ہر کوئی مومن بنے پر دلوں تے سینیوں ایمان کیندا ہوندا ہے۔ توجہ، ایمان دیاں کچھ قسماں نے، ایمان دیاں کچھ شاخاں نے۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرتے ہیں، جانا ذرا غور کرنا ذرا، میرے پاک پیغمبر تشریف فرماؤ۔ ایک بندہ چلدا چلدا دوروں کسے پنڈوں دیہات اندروں میرے آقا دے کولا گیا ہے، میرے پیغمبر دے کولا کر کے بیٹھ جاندا ہے، عرض کردا ہے محبوبہ ام تؤمن باللہ، اللہ اکبر، اللہ کہندا محبوبہ ایمان کنوں کیا جاندا ہے؟ میرے آقا فرماندے نے بیٹھ جا، ام تؤمن باللہ، ایمان اللہ تے ایمان لے کر کے آنا، اللہ تے رسالت تے رسول تے تیوں دی رسالت تے ایمان لے کے آنا، نماز تے ایمان لے کے آنا، حج تے ایمان لے کے آنا، روزے تے ایمان لے کے آنا، جی محبوبہ انہاں پنجاں چیزاں تے ایمان لے کے آنا ہے، جی ہاں انہاں پنجاں چیزاں تے ایمان لے کے آنا ہے۔ ایک بندہ کہے میں نماز پڑھنا با قرآن تے میرا ایمان کوئی نہیں، ایک بندہ کہندا میں قرآن پڑھنا تے ایمان نماز تے میرا ایمان کوئی نہیں، ایک بندہ کہندا میں قرآن بھی پڑھنا نماز بھی پڑھنا پر روزے تے میرا ایمان کوئی نہیں۔ اللہ دی قسم نہ گناہگار کنا دے نال آپ کئی ایسے بندیاں دیاں زباناں تو گلاں سنیاں نے جڑے کہندے نے نمازاں پڑھن والے چلے گئے ہن سانوں کی لوڑ نمازاں پڑھن دی، لیکن یاد رکھ تو بڑا سخی ہوئے گا، بڑا دولت مند ہوئے گا، لوگاں دیاں جیباں تے انہاں دے پورے پڑھن والا ہوئے گا، پر انہی دیر تک کائنات دا رب تینوں معاف نہیں کرے گا۔ من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن، فرمایا مرد تے تاؤ، عورت تے تاؤ، مذکر ہے تو تاؤ، مؤنث ہے تو تاؤ، کوئی بھی عمل ہے پاویں سخاوت کرے وہو مؤمن، انہاں مومن ہونا چاہیے، انہاں دے سینے اندر ایمان دی دولت ہونی چاہیے، انہاں دے چہریاں تے ایمان دی رنگت ہونی چاہیے۔ وہ بندہ کہندا اچھا السلام علیکم ورحمت اللہ میں چلا جانا، میرے آقا فرماندے نے بیٹھنا کچھ کھا پی تے لے، کہندا محبوبہ میں بڑی دوروں چلدا چلدا سفر کردا تواڈے کول آیا وا، میرے بیوی بچے انتظار کردے پئے نے، این کر کے اٹھیا سواری تے سوار ہویا، پوچھن کی آیا ایمان کنوں کیا جاندا ہے؟ توجہ، سواری تے سوار ہویا، صحابہ دیکھ دے پئے نے اس بندے دے ول، تھوڑا کو نظرہ تو اوجل ہوندا ہے نا، اس بندے دی سواری جنابے پھسل جاندی ہے، پھسل کر کے سواری بھی گر گئی تے بندہ بھی گر گیا، دیکھ دیاں صحابہ کرام دوڑی اس بندے وال، انہوں اٹھایا جائے دی ہیلپ کیتی جائے، لیکن جام تو پہلے ہی او بندہ اللہ نو
پیارا ہو جاندا ہے۔ میرے پیغمبر نے دیکھا اس بندے والتے اچانک نظراں پراں ہٹا لیاں۔ صحابہ کہندے نے محبوب اس بندے تو نظر رحمت نو کیوں ہٹایا؟ آقا فرماندے نے صحابہ پتہ نہیں بندہ کدوں دا بھکھا ٹریا میرے کول آندا پیا اے، پوچھن واسطے ایمان کنوں کیا جاندا اے، مینوں ایمان دا دسیا تے ٹر گیا اے۔ کائنات دے رب نو اس بندے دا عمل اتنا پسند آیا اے، اللہ تعالیٰ نے جنت دے میوے بھیجے نے جڑے فرشتے دے منہ اندر ڈال دے پے نے۔ اللہ تعالیٰ جنت دے کھانے اس بندے نو کھلا رہے نے۔ اللہ کو اکبر، جڑا ایمان والا ہویا کر دیں جنت دے کھانے اس بندے لئی تیار ہو جاندے نے۔ میں قربان جاواں، توجہ کرنا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم قدرات دی بکارے توجہ کر دیا جانا۔ فرمایا ایمان دیاں 7 شاخاں نے، ایمان دیاں 7 شاخاں، انہاں دے وچوں ایک ہے الحیا من الایمان۔ ایک شاخ ایمان حیا دا نام ہے، اور جدے اندروں حیا مک گیا اس بندے دے ایمان دا بیڑا غرق ہو گیا۔ اس بندے نے اپنے ایمان نو بیچ دیتا، جس بندے چوں حیا نکل گیا بے حیا ہو گیا۔ جڑا بے غیرت ہو جائے اس بندے دے دل اندر ایمان رہندی کوئی نہیں، نماز پڑھے تے تاں قبول نہیں، روزہ رکھے تاں قبول نہیں، اللہ اکبر حج کرے تے تاں قبول نہیں، عمرہ کرے تے تاں قبول نہیں۔ اے میں نہیں کہندا، کائنات دے رب دا قرآن کہندا پیا اے، فرمایا فَلَنُحْيِيَنَّكُمْ حَيَاةً طَيِّبَةً وَلَنَجْزِيَنَّكُمْ أَجْرَكُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اے بندیا ایمان تیرے سینے اندر کھوئے گا، میں تیری دنیا بھی آسان کراں گا، تیری آخرت بھی آسان کر دیاں گا۔ اللہ اکبر، اللہ فرمایا حیا ایمان وچوں تے ایمان حیا دے وچوں ہے۔ اج کی ہے بے حیائی عام ہو گئی، اج کی ہے کہندے میں بڑا بڑا پیراں، بڑا بڑا میں جناب دم کرنے والا، لیکن عورتاں ننگے منہ کر کے سامنے بیٹھیاں نے، دس تیری حیا کتے چلی گئی؟ میں تینوں ولی کیویں کواں تو تے بے حیا بن گیا ہے، جدے سامنے ننگے سر تے ننگے گلے عورتاں کر کے بندیاں نے منوں پیر نہیں مندا۔ میں پیر کنوں کہنا وا؟ دل کیندے صفت کراں اس پیر دی، او جس دی او انگلی یارو چن چیر دی، دل کیندے صفت کراں اس پیر دی، جس دی او انگلی یارو چن چیر دی۔ ایسا نبی کوئی دنیا تے آیا نہیں، دنیا تے آیا نہ کوئی رب نے بنایا نہیں۔ تیما کی مثال میں نذیر تے بشیر دی، او جس دی او انگلی یارو چن چیر دی۔ میں قربان جاواں، توجہ کر دیا جانا، میرے آقا این کر کے جدو بیعت لیا کر دے، عورتاں بھی آیا کر دیاں، میرے پیغمبر انہاں دا چہرہ ویکھنا تے دور دی گلے، انہاں دے ہفتاں تے ہاتھ رکھ کے بیعت بھی نہیں سن لیا کر دے، میرے پیغمبر انہاں دے کپڑے نو پکڑ کر کے بیعت لیا کر دے۔ او 1500 سال پہلے والا پیرے اج بھی ساڈا او پیرے تے مرم تک ساڈا وہی پیر رہے گا۔ اج دے پیراں تو اللہ دی پناہ کہ جڑے عورتاں نو سامنے بٹھا کر کے مسافے بھی کردے نے، انہاں نو اپنے گل نال بھی لگاندے نے، اے دا نام ہی بے حیائی ہے۔ فرمایا الحیا من الایمان، حیا ایمان دا حصہ ہے۔ جدے دل وچوں ایمان نکل جائے
پھر وہ دل کردا بے حیائی کرم تے، پھر او بے حیا ہوندا ہے، او دی غیرت دا جنازہ نکل جاندا ہے۔ میں کہنا انہاں لوگاں دا جڑے جنہاں دے کول عورتاں جاندیاں نے اور او نہیں سمجھدے انہاں نوں پردہ کرائیے، ننگے منہ جا کے سجدے کردیاں بیندیاں، انہاں دا قصور کم ہے، انہاں نوں بھیجن والے انہاں دے والدین تے انہاں دے بھائیاں دا قصور زیادہ ہے۔ کنٹرول کیتا جائے۔ آکھو نا مسجد دے وچ عورتاں نوں آن دی اجازت دیو، وہ نہیں جی مسجد عورتوں نوں بھیجیا تے گمراہ ہو جان گیاں۔ وہ اللہ دیا بندیا، مسجد دے وچ پاک جگہ تے آن واسطے عورتاں تینوں نہیں وارا کھاندیاں، تے جتھے واقعی امام دا بیڑا غرق ہوندا ہے، ایمان نکل جاندا ہے، اوتھے بھیجن واسطے ہر کوئی نال لے کے جاندا ہے۔ میرے نبی پاک دے دور اندر عورتاں نماز پڑھیا کردیاں سن تے مسجد دے وچ آ کے پڑھیا کردیاں سن۔ اج کیا جاندا ہے؟ قرآن پڑھنے واسطے قرآن دا سارا جڑا ہے نا، سارا قرآن دا مقام تے انہوں سمجھنا سورہ فاتحہ اندر ہے، تے سورہ فاتحہ نو سمجھن واسطے قرآن دی بسم اللہ تے غور کرنا پیندا ہے، تے بسم اللہ نو سمجھن واسطے بسم اللہ دی با تے غور کرنا پیندا ہے، تے بسم اللہ دی با نو سمجھن واسطے 12 علم پڑھنے پیندے نے۔ استغفر اللہ۔ قرآن پڑھنے واسطے انہا کچھ کرنا پہ گیا، تے بے حیائی تے اڈے تے جان واسطے ساڑھے 50 روپیے بھی نہیں لگ دے۔ اللہ تعالیٰ سانو انہا بے غیرتاں دے کولو بچائے، اللہ سانو صحیح ولیاں دے نال محبت کرم دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا، اللہ اکبر، اللہ توجہ کرنا، اللہ اکبر، اللہ او تیرا تو جہان تے مقام بن جاوے گا، جنتیاں بچ تیرا نام بن جاوے گا، جنتیاں بچ تیرا نام بن جاوے گا۔ کیویں بنے گا؟ او یاری رب دے ولیاں نال لا، او یاری جڑے صحیح ولی نے اللہ دے، او یاری رب دے ولیاں نال لا، تے غم تیرے مک جان گے، اللہ سونے دا ورد پکا، تے غم تیرے مک جان گے۔ اللہ چھڈ کے نہ غیراں کول جا، اللہ چھڈ کے نہ غیراں کول جا، تے غم تیرے مک جان گے۔ توجہ کرنا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اللہ توجہ کر دیا جانا۔ ایک بندہ چلدا چلدا میرے پیغمبر کو لایا، ان رجلا سأل النبی صلی اللہ علیہ وسلم ایو خیر الاسلام، آ کر کے سوال کرتے محبوبہ بہترین اسلام کیڑا ہے، خیر والا مذہب کیڑا ہے؟ آقا فرماتے نے وَتُطْعِمُ الطَّعَامَ، سب تو بہتر اسلام ہے مومن نو کھانا کھلاؤ، مسلمانہ نو کھانا کھلاؤ، اپنے بھائی نو کھانا کھلاؤ، غریباں نو اپنے گھر دے وچ بلاؤ۔ اللہ اکبر، ایمان والے دی دعوت کر اپنے گھر دے اندر، سب تو بہتر اسلام ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ میرے پاک پیغمبر تشریف فرماؤ، کچھ مہمان میرے پیغمبر دے گھر دے اندر آ گئے نے۔ میرے آقا فرماندے نے کرو پتہ کیتا جائے انہاں دے کھانے دا، انہاں دے کھانے دا پتہ کیتا گیا، لیکن گھر دے وچ کوئی چیز ملی ہوئی کوئی نہیں۔ گھر نبی دا لیکن گھر اندر کھان نو کچھ کوئی نہیں، گھر پیغمبر دا لیکن کھان نو گھر اندر کچھ نہیں۔ اے خمدے نے ایمان والے، گھر رسول دا لیکن گھر اندر کھان نو کچھ کوئی نہیں، لیکن پھر بھی اللہ دا ذکر تے شکر کرنے والے ہر وقت دے۔ میں قربان جاواں، میرے آقا نے ایک گھر وچوں اور پتہ کروایا کتوں نہ ملیا، دوجے گھر چوں پتہ کروایا کھانا کتوں نہیں ملدا پیا، تیجے چوتھے پنجویں چھویں کرو پتہ کروایا کھانے دا نہیں کوئی پتہ لگدا پیا۔ میرے آقا پھر صحابہ دے وال آئے نے، آقا فرماندے نے ہے کوئی صحابی جو میرے مہماناں نو کھانا کھلائے، جو میرے مہمان نو کھانا کھلائے؟
ایک صحابی کھڑا ہویا جدا نام طلحہ رضی اللہ کو تعالی عنہ ہے، کہندے نے محبوب بھائی میں کھانا کھلاواں گا۔ انہیں ویکھیا کہ نبی پاک دی زبان دے وچ تو جڑے الفاظ نکل دے پے نے میری نجات دا ذریعہ بن سکدے نے۔ وہ اپنے گھر دے وچ گیا، اپنی بیگم ام سلیم رضی اللہ تعالی عنہا نو کہن لگا کھانے دا انتظام کیتا جائے۔ اینو کیا جاندا ہے بہتری سلام تے ایمان والا، کھانے دا انتظام کیتا جائے۔ بیگم کہن لگی طلحہ گل سنو نا، گھر اندر نہ کوئی کھانا نہیں کہ بچے تے تسی میں رج کے کھانا کھا لیجے۔ کہن لگے کنہ کو کھانا ہے؟ کہندیاں نے ایک بندے دا کھانا ہے جڑا انہوں اسی پورا کرنا ہے، بچے بھی بھوکے اسی بھی بھوکے۔ تے او طلحہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے نے کہ گل سن بیگم اسی بھوکے رہ جائے، بچے بھوکے رہ جان پر محمد دا مہمان بھوکا نہیں جانا چاہیے صلی اللہ علیہ وسلم۔ ان کر کے کھانا تیار کیتا گیا ہے۔ عرب دا ایک اصول ہویا کردا سی کہ کھانا سارے کٹھے مہمان نال بیٹھ کے کھایا کردے سن، ورنہ مہمان کھانا نہیں سی کھایا کردا۔ دسترخوان لگ گیا، اللہ اکبر ناپسند گل کیتی کہ جدو کھانا لگ جائے گا تے دیوا بجھا دتا جائے تاکہ مہمان کھانا رج کے کھا لوے، اسی نہ کھاواں گے تے پھر کی ہو جائے گا۔ انجی کیتا گیا، دیوا بجھا دیتا گیا، مہمان کھائی جاندے۔ طلحہ تے اماں ام سلیم اونجی منہ لائی جاندیاں نے۔ اللہ اکبر، مہمان نو لگے کہ بھی کھاندے پے نے۔ اب تک کہ مہمان نے کھانا کھا لیا، مہمان چلا گیا۔ صبح دا وقت ہویا تے صحابی میرے پیغمبر دے دربار اندر آئے۔ ان کر کے میرے پیغمبر دے چہرے تے نظراں پائیاں، میرے آقا مسکرائی جاندے نے تے تبسم چہرے تے۔ فرمایا محبوبہ مسکران دی وجہ کیا ہے؟ میرے آقا فرماندے نے اے طلحہ رضی اللہ تعالیٰ عنہ جڑا رات نو تساں دوواں جیاں نے کم کیتے اللہ نو بڑا پسند آیا ہے۔ اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ تعالیٰ نو اتنا پسند آئے تو اڈا کھانا کھلانا کائنات دے رب نے قرآن بنا کے نازل فرما دیتا ہے۔ اللہ نے تو اڈا مقام قرآن پاک اندر بیان کی توجہ کر دیا جانا۔ اللہ کو اکبر، غور کرنا ذرا، میرے پیغمبر دی تربیت دی بڑی پیاری ہے۔ نالے جڑا پیغمبر دی نسبت جا جاوے پھر وہ ایمان والا ہی ہویا کردے۔ سبحان اللہ۔ وہ جمدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، وہ جمدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا۔ اوے پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، اوے پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ ہاتھ نبی دے پھڑائی جسے وگ اپنی گل اپنی گل کتے اپنی، بس پیچھے پیچھے چلنا، بس پیچھے پیچھے چلنا ویار ہو گیا۔ پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ سونے اب تمہیں پیغمبر دی سنت دے پیچھے لگ جاؤ، اگے توجہ کرنیا جانا، غور کرنا ذرا۔ میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، ابو داؤد دی روایت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، میرے آقا فرماتے ہیں اکمل المؤمنین احسنہم خلقا، بہترین تے مکمل ایمان اوے کہ بندے دا اخلاق اچھا ہو جائے۔ کہنے تے سی اپنے آپ نو مومن ہاں لیکن ساڈا اخلاق چنگا کوئی نہیں۔ اکمل المؤمنین احسنہم خلقا، اس بندے دا ایمان مکمل ہے جس بندے دا اخلاق اچھا ہے۔ تے ساڈا اخلاق ہی نہیں اچھا، جدو ایمان ہی اسی اپنے تے تاری نہیں کرنا پھر ساڈے عمل اللہ کیویں قبول کرے گا؟
دسیا سی کہ عمل دی قبولیت واسطے امام دا ہونا لازم ہے۔ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن، مرد ہوئے یا عورت نیکی کرنے واسطے پہلا امام دا ہونا لازم ہے سینے دے اندر۔ مومن تے بڑا سنیا ہوئے گا، ایک ہندہ مومن تے ایک ہندہ مومن، انہاں دوہاں دا فرق ہے، انہاں دوہاں دا فرق ہے، مومن تے مومن اندر فرق ہے۔ آؤ دعا کرو اللہ سانو سارے نو حقیقی مومن بنن دی توفیق عطا فرمائے۔ مومن وہ ہوندا جڑا نبی پاک دی سنت تے مر مٹ دے، نبی پاک دی سنت دی خاطر اپنی آل اولاد نو وقف کر دیندا ہے۔ فرمایا اس بندے دا ایمان مکمل ہے جدی مال جان تے اولاد تو ود کے میں پیارا، جدی ود کے میں پیارا ہو جاواں، سب کچھ قربان میرے تے۔ فرمایا اس بندے دا ایمان مکمل ہے۔ ایمان کینوں کیا جاندا ہے؟ توجہ میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، جویں گرمی مکنی ہے نا تو مینوں لگدا ساڈی عوام بھی گھٹنی ہے، جویں گرمی مکنی ہے ساڈی عوام ویکھو ماشاءاللہ حال اندر بھی کنا وقف ہے، ادھر تے کوئی بندہ بیٹھے ہی کوئی نہیں، باہر ہی ویکھ لو کی حال ہے، کی ہو گیا ہے، اینی تعریف کری دیئے، اینی محبت کری دیئے، پھر بھی سانو اثر کوئی نہیں، پھر بھی کوئی جناب اثر نہیں۔ جمعے دا سارا عمل ضائع کر کے تے اسی مسجد دے وال رخ کرنے ہاں تے تسی آپ ویکھ لیا جے نماز ٹائم کنا رش ہوئے گا، کی فائدہ ہے جے نماز پڑھنی ہے؟ فرمایا جدہ جمعہ ضائع ہو گیا وہ بندہ پھر نماز ظہر دی پڑھ لے، 2 رکعتاں پڑھن دی کی لوڑ ہے، 4 رکعتاں پڑھ کے تے گھرانوں جاؤ۔ جمعہ ہی نہیں جدو سنیا، کوئی عمل ہی نہیں سنیا، کوئی قرآن دی آیت کوئی حدیث ہی نہیں سنی، اسی جمعہ پڑھنے واسطے ہیں۔ کوئی مسافر ہے وہ تے چلو لنگ دا چارا او دا عذر ہے، وہ تے آیا ہے او دا تے عذر مسافر سی، لیکن جڑے اسی روٹین نال مستقل آ رہے ہیں کم از کم اسی تے جمعے دے وچ وقت دے نال آئیے۔ اللہ سانو توفیق عطا فرمائے۔ میں ایڈی دوروں گجرا والے چل کے تواڈے کول جمعہ پڑھان واسطے آ جانا تے یقین جانو میں اپنی تے تواڈی اصلاح واسطے آنا تے اسی تو کرو اٹھ کے تے مسجد دے وچ سانو آنا گوارا نہیں ہوندا۔ پورا ہفتے دے وچ اکو ہی تے دن نے کہ جڑے سارے مسلمان مل کے بیٹھ جاندے نے۔ خدا را کوئی خدا دا خوف کرو، اللہ دے کولو ڈرو۔ توجہ کرنا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کر دیا جانا اور کرنا ذرا، ایمان دی کنی زیادہ اہمیت دے، ایمان کتنی محبت دا نام ہے۔ توجہ میرے آقا علیہ السلام نے فرمایا، اے بھی روایت سیدنا ابو ہریرہ تو مروی بخاری دی روایت ہے، میرے آقا فرماتے نے اللہ دی قسم و بندہ مومن نہیں، اللہ دی قسم و بندہ مومن نہیں، اللہ دی قسم و بندہ مومن نے 3 مرتبہ قسم کھا کر کے فرمایا، اللہ دی قسم و بندہ امام تو خالی، اللہ دی قسم و بندہ امام تو خالی، اللہ دی قسم و بندہ امام تو خالی۔ صحابی پوچھتے ہیں محبوبہ کیڑا بندہ بد نصیب ہے جڑا بندہ امام تو خالی جے؟ میرے آقا فرماندے نے او بندہ کہ جدا پڑوسی دیاں برائیاں تو محفوظ نہیں ہے، کہ جدا گوانڈی دیاں برائیاں تو محفوظ نہیں جے، جدا گوانڈی دے برے اخلاق تو بچ نہیں سکدا ہے، تے سکا ویرے پر دیاں دولتاں دا بھکھا ہے، تے سکا ویرے پر او دیاں جناب شہرتاں دا دشمن ہے، تے سکا ویرے پر او دیاں عزتاں دا رکھوالا نہیں بنیا ہے، تے ویر دی گل میں کردہ پیا وا ہے، تے گوانڈی پر او دے نال ساڈا کوئی سلوک چنگا کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے کلو ڈر جا، ایمان چاہنے تے اپنے پڑوسی دی حفاظت کریا کر، اپنے پڑوسی دا خیال کریا کرو سونیا۔ اللہ اکبر، اللہ فرمایا او بندہ مومن نے 3 واری قسم کھا کے فرمایا جڑا بندہ کسے پڑوسی دا خیال نہیں رکھدا، ایمان دی کتنی زیادہ اہمیت ہے۔ توجہ میرے آقا فرماندے نے من احب للہ و
ابغض للہ واعطا للہ منع للہ، جڑا محبت کرے تے اللہ دی خاطر، جڑا بغض رکھے تے اللہ دی خاطر، جڑا کسے چیز نو منع کرے تے اللہ دی خاطر، کسے نو تحفہ دیندے تے اللہ دی خاطر، فرمایا فقد استکمل الایمان، اللہ میرے آقا فرماتے ہیں اس بندے دا ایمان مکمل ہو گیا جڑا اللہ دی خاطر محبت کر دے، اللہ دی خاطر دشمنی رکھ دے، اللہ دی خاطر تحفہ دے، اللہ دی خاطر کسے نو کسے برے رستے تو روک دائے، اس بندے دا ایمان مکمل ہو گیا۔ ایک بندہ چلدا جا رہا ہے رستے دے اندر، ان کر کے ایک فرشتہ اللہ تعالیٰ نے اس بندے دے رستے مقرر کر دیتا، انہوں پوچھا کدھر جامدہ پیائیں، وہ کہنے لگا میں اپنے دوست نو ملن جامدہ پیاں با۔ فرشتے نے کیا کوئی کام میں کوئی گالے، کہنے لگا کوئی کام نہیں، میں کوئی ادیاں دولتاں دا پکھا نہیں، میں کوئی ادیاں شہرتاں دا پکھا نہیں، میں کوئی مطلب دی یاری نہیں لگائی، میں کوئی مطلب واسطے انہوں نہیں ملے جامدہ پیا۔ اللہ کو اکبر، اج یاری لگائی جامدی تے مطلب دی خاطر، اج دوست بنائے جامدے نے تے مطلب دی خاطر، اج رشتے داریاں جوڑیاں جامدیاں نے تے مطلب دی خاطر، اج قطع تعلقی کھمدی تے مطلب دی خاطر، اج نابتا جڑ دے تے مطلب دی خاطر، ایمان تو بندہ خالی ہو جامدہ ہے۔ ان کر کے فرشتے نے دے کھلو پوچھیا کہ میں اللہ دی رضا دی خاطر اس بندے نو ملن واسطے جانا وا، او فرشتہ اللہ دے کول چلا جامدا ہے، اللہ سونے اب تیرا او بندہ تیری خاطر اپنے دوست نو ملن واسطے جامدا پیا ہے۔ اللہ فرماندے نے جڑا بندہ چل کر کے میرے کسے بندے نال محبت رکھ کے ملن جائے میری خاطر، میری رحمت دوڑ کر کے اس بندے دے والا جامدی ہے، میری رحمت دوڑ کے اس بندے نو اپنے گھیرے دے وچ لیندی ہے۔ فرمایا من احب للہ فقد استکمل الایمان، ایمان مکمل ہو جامدہ جڑا اللہ دی خاطر کسے بندے نو کوئی جناب سخاوت کرے جب محبت رکھ دائے۔ اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن، آخری روایت تے توجہ کرنا اور کر دیا جانا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالی قیامت والے دن جہنمیاں نو جہنم دے وچ سٹ دے گا، جنتیاں نو جنت دے وچ اللہ داخل فرما دین گے، میرے آقا سفارش کرن گے، آقا فرمان گے اللہ سونے بھی میرا امتی نو بھی معاف فرما، اللہ بھی میرا امتی نو بھی معاف فرما، اللہ نے میری خاطر بڑے دکھ برداشت کیتے نے، اللہ نے میری خاطر بڑیاں مشکلاں تے پریشانیاں نو جھیلے، اللہ نو بھی معاف فرما۔ تے کئی بندے گناہاں دی وجہ تو جہنم دے وچ چلے جان گے، اللہ سونیا جہنمیاں نو بھی معاف فرما۔ اللہ فرمائے گا میرے سونیا پیغمبرہ تے میرے محبوبہ اے جہنم دے وچ جڑے لوگ چلے گئے نے، جہاں انہاں دے وچ اگر رائی دے دانے جنہ بھی ایمان موجود دے تے انہوں بھی جہنم تو آزادی دے دیاں گا۔ پتہ لگیا ایمان دی اہمیت کتنی زیادہ ہے کہ جدے دل اندر ایمان موجود ہے وہ جہنم دے وچوں بھی نکال لیا جائے گا۔ نہیں تے فرمایا اللہ فرماندے نے جہنم خالدین فیہا، جڑا جہنم چ جائے گا تے ہمیشہ رہے گا، لیکن نہیں اس موقع تے فرمایا جدے دل اندر رائی تے جانے جنہ ایمان موجود ہے، ایمان دی وجہ کر کے اللہ تعالیٰ اپنے پیغمبر دے امتی نو جہنم تو بھی آزادی فرما دیں گے۔
سونے امام دی دولت لازم ہے، دنیا دی دولت کما یا نہ کماؤ، اپنے سینے اندر امام دی دولت نو پا کر کے لے جا، میرے آقا فرماندے نہیں انج کر کے جہنم جو نکالیا جائے گا، وہ سڑ سڑ کے جہنم جو نکلن گے، کوئلے دی طرح انہاں دا رنگ کالا کھوئے گا۔ اللہ تعالیٰ انہاں تے جنت دا آب حیات ڈالن گے، آب حیات ڈال کر کے کائنات دا رب انہاں بندیاں نو حسین و جمیل بنا چھڑے گا جنہ دے دل اندر ایمان ہوئے گا۔ اللہ جنت دا آب حیات انہاں تے ڈالن گے۔ میں قربان جوان اللہ دیا رحمتاں تو کہ جڑا ایماندار ہے، جڑا اپنی امام دی حالت اندر دنیا گزار دے، دنیا تے رہندا ہے، کوئی بھی گاہک ہے، کوئی دکاندار ہے، فیکٹری والا مالک ہے، غلام ہے، اگر ایمانداری نال دنیا گزارے گا، میں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کائنات دا رب اس بندے نو جنت دا آب حیات پیش فرمان گے۔ اللہ جنت دے وچ چلو جگہ تے مقام عطا فرمان گے۔ حضرات دی وقار آئیے اللہ دے کولو دعا کیجئے، اللہ تعالیٰ سانو کوئی بھی عمل کرم تو پہلا ایمان اور مکمل ایمان اللہ سانو عطا فرمائے۔ ایمان کیا ہے؟ اللہ دے ایمان لے آنا، رسولاں تے ایمان لے آنا، فرشتیاں تے ایمان لے آنا، کتاباں تے ایمان لے کے آنا، بری اور اچھی تقدیر تے بندے دا ایمان ہونا۔ اے جنی دیر تک ارکان ایمان مکمل نہیں ہونگے، ایک بندہ کہ میں نبیاں نو نہیں ماندا، قرآن نو ماننا، میں اسلام نو نہیں ماندا، نماز نو ماننا، نماز نو نہیں ماندا تے میں جناب فرشتیاں نو ماننا، ایک چیز دا بھی اگر ایمان دے ارکانہ دے وچوں انکار ہو گیا، وہ بندہ امام تو خالی ہو گیا۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ سانو سارے نو امام دار بنا کے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔